کی شان سامی شادا سبحان اللہ کی شان سامی شادا کی شان میں اپنی ماں کی عظمت کے لیے اللہ کے فضل و کرم سے جب تک زندہ رہیں گے ماں عائشہ کی عزت و عفت کے لیے لڑتے بھی رہیں گے بیان کرتے بھی رہیں گے انشاءاللہ اللہ اللہ کی شان سامی عائشہ دا جدی شان دے وچ قرآن آیا جدی داری اقدس تے چل چل کے جبریل بھی کرن سلام آیا ادھر بیٹی پاک صدیق دیئے ادھر شوخر نبی سہارے نے اصحاب نبی دے پیارے نے جنتن من دین تمہارے نے اللہ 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 کاد پسینے نو معیشن صاف کیتا تائیوں اے شادی چادر دا مہکار بڑا سونا تائیوں اے شادی چادر دا مہکار بڑا سونا ہر شاؤ تو مولا نے الخبیثات للخبیثین والخبیثون للخبیثات والطیبات للطیبین والطیبات للطیبین والطیبون للطیبات ہر شاؤ تو مولا نے دتیاں صفائیاں نے ہر شاؤ تو مولا نے دتیاں صفائیاں نے کہ میرے سونے دی بیوی دا کردار بڑا سونا اللہ اللہ نے قربان داما خالق کائنات دا قرآن تے میرا سلام فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم الخبیثات للخبیثین والخبیثون للخبیثات والطیبات للطیبین والطیبون للطیبات اولئک مبرؤون مما یقولون لهم مغفرة ورزق کریم الحمدللہ وکفا والصلاة والسلام علی من لا نبی بعد الحمدللہ علی نعمه الظاهرة والباطنة قديما وحديثا والصلاة والسلام على نبيه ورسوله محمد وآله وصحبه الذين ساروا في نصرة دينه سيرا حسيسا وعلى أتباعهم الذين ورثوا علمهم العلماء ورثة الأنبياء أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم
بسم اللہ الرحمن الرحیم الخبیثات للخبیثین والخبیثون للخبیثات والطیبات للطیبین والطیبون للطیبات اولئک مبرؤون مما یقولون لهم مغفرہ ورزق کریم۔ مختصر حمد و صلاۃ تو بعد لکڑی دے مٹی دے برتن بنان والا کوئی آدمی انہیں کچھ مٹی لئی اور کوئی برتن بنان لگا۔ انی دیر نو دی بیگم آ گئی، انہیں آکھیا بھی کی بنان لگا ہے؟ انہیں جی میں برتن بنان لگا انہیں کی برتن؟ جی میں چلم بنان لگا چلم۔ انہیں آکھیا بھی چلم دا کی فائدہ ہے؟ انہیں چلم دا فائدہ ہے کہ آگ دے انگارے پائی دے تھلے تماکو رکھی دے تے پھر انہوں حکے دے سجائی دے تے پھر جڑا پیندہ ہے نا انہوں پھر وکھرا ہی کوئی سواد ہوندہ ہے۔ انہیں آکھیا بھی تو جو چلم بنائیں گا تے چلم بھی گرم، آگ دے انگارے بھی گرم، گاوی گرم، جڑا پیوے ہو بھی گرم۔ تو جو ہر پاسے آگی لانی تے تو چلم نہ بنا، تو سرائی بنا سرائی۔ انہیں آکھیا بھی او دا کی فائدہ ہے؟ وہ سرائی پانی رکھی دا پانی ٹھنڈا رہندا ہے۔ پرانے وقتاں دے اندر پانی نو ٹھنڈا رکھن لئی سرائی دا استعمال ہوندا سی، خوبصورتی بھی سی تے پانی بھی ٹھنڈا رہندا۔ انج کہہ لو بھی پرانے دور دی فریج جی سی، او دے وچ پانی پا کے رکھی دا ہے، پانی ٹھنڈا رہندا ہے۔ سرائی بھی ٹھنڈی تے پانی بھی ٹھنڈا تے جڑا پیوی ہو بھی ہر پاسے ٹھنڈی ٹھنڈ۔ انہیں بھی ہے گل تیری صحیح ہے، آپا ہون سرائی بڑھانی، ہون سرائی بڑھان واسطے انہیں مٹی دا جڑا ٹکڑا چکیا سی انہوں نے چکر اتے رکھیا تے لگا بنان تو اس مٹی وچوں آواز آئی۔ مٹی زبان حال نال بول کے کہندی ہے، اے عورت میں تیرا جنہ شکریہ ادا کراں انہا ہی تھوڑا ہے کہ تو چاند گلاں کیتیاں نے تے تیریاں چاند گلاں نال مینوں بنان والے دا ذہن بدل گیا ہے تے جدوں مینوں بنان والے دا ذہن بدلیا ہے تے میری زندگی ساری بدل گئی۔ اس مثال وچوں جڑی موٹی جی گل آپاں نوں سمجھ اندر آئی او یہ آئی کہ
کہ جدوں بنان والے دا ذہن بدل جائے نا تے بنن والے دی دنیا بدل جاندی، بنن والے دی زندگی بدل جاندی۔ اس بات میں کوئی شک نہیں ہے کہ اس معاشرے میں پیدا ہونے والے ہر فرد کا خالق مالک اللہ ہی ہے، لیکن یہ بات بھی مسلمہ ہے کہ معاشرے میں آنے والے ہر فرد کی تربیت عورت کے ذمہ ہے۔ عورت معاشرے کی تربیت کر دی، کیونکہ جیڑا بھی بچہ دنیا تی آدھا ہے نا وہ پہلے ماں دی گود چاہتا ہے، گود ماں دیئے درسگاہ پہلی اتھو زندگی دا نصب العین بندا۔ عورت معاشرہ بنا دی، عورت سوسائٹی بنا دی۔ اگر عورت دا ذہن بدل جائے تو معاشرہ آپ ہی بدل جاتا ہے۔ عورت دے ذہن دی ڈریکشن غلط پاسے چلی جائے تے چند سالاں تو بعد معاشرہ غلط ہو جائے گا۔ اگر عورت دے ذہن دی ڈریکشن اسلام وال چلی جائے تے چند سالاں تو بعد معاشرے اندر اسلام دا نکھار آ جائے۔ ساڑھے معاشرے دا مسئلہ ہے کہ ساڑھیاں زیادہ تر ماما بہنہ دے ذہنہ دی ڈریکشن جیڑی ہے نا وہ اسلام تو ہٹ چکی۔ بہت ساریاں ماما پہنا ٹک ٹاک چلا دیا، کوریندیاں کھوندیاں فیس بک چلا دیا، او دے تو جڑیاں بچ بچ گئیاں وہ یوٹیوب چلا دیا، انہاں اپنے چینل بڑھائے، وہ دس دیاں نے بھی کڑائی کیویں پکائی دی تے پلا کیویں پکائی دے تے مچھلی کیویں تلی دی تے جڑیاں کو بچیاں کھچیاں اپنے نمازی نموزی کرانے دیاں بیبیاں سن او کو بچیاں بچیاں سن اس پاسے تو تے جدو دا ارتغل آیا نا او بھی ادھر ہی لگ گئی۔ انہوں نے کئی مفتیاں فتوے دے دیتے نے بھی جڑا ارتغل ڈرامہ ہے نا یہ ویکھنا جائز ہے، بلکہ کئیاں یہ بھی آکھیا بھی یہ نو ویکھیاں ثواب ہوتا ہے۔ ارتغل ڈرامہ ویکھیا ثواب ہوتا ہے۔ یہ ہون جڑا مفتی آکھے بھی ارتغل ڈرامہ ویکھیاں ثواب ہوتا ہے، یہ مفتی تا انعام دے لائق، انہوں انعام دینا چاہیے۔ انعام ہے بھی 24 گھنٹے نا کسو دے تیل وچ پیوں کے لتر رکھیا ہوئے تے 24 گھنٹیاں تو بعد 24 کو لتر مارے ہوں تے پھر پوچھیا ہوئے بھی ایک گل سمجھاؤ بھی نالے ڈرامہ ہے نالے جائز ہے، نالے ڈرامہ ہے نالے ثواب ہے، نالے ڈرامہ ہے نالے صحیح ہے۔ بھئی ڈرامہ تو ڈرامہ ہوتا ہے، ڈرامہ تو کذب ہوتا ہے، ڈرامہ تو جھوٹ ہوتا ہے، کبھی جھوٹ کا بھی ثواب ہوا، کبھی جھوٹ بھی جائز ہوا۔ جڑا مرد بندہ ہو مرد نہیں، جڑی بیوی بندی ہو بیوی نہیں، جڑا ابا بندہ ہو ابا نہیں، جڑا پرا بنے ہو پرا نہیں، سارے جھوٹ کے پلندے کا نام ڈرامہ، تو ڈرامہ جائز۔ اللہ ساڑیاں ماما بہنہ دے ذہنہ دی ڈریکشنوں اسلام وال آن دی توفیق عطا فرمائے۔ او دے لئے ضرورت ہے کہ آج دی خواتین اسلام نو ان خواتین دیاں ہسٹریاں سنائیاں جان جنہاں نو اللہ نے امت دیاں سب تو عظیم عورتاں کیا۔ وہ کون ہے؟ وہ رسول اللہ کی بیویاں ہیں، میری اور آپ کی مائیں ہیں، خواتین اہل بیت۔ اللہ پاک نے اپنی کتاب مبین اندر انہاں دا خاص ذکر فرمایا کی آکھیا ہے
فرمایا یا نساء النبی لستن کاحد من النساء ان اتقیتن فلا تخضعن بالقول فیطمع الذی فی قلبه مرض وقلن قولا معروفا وَقَرْنَ فِي بُيُوتِكُنَّ وَلَا تَبَرَّجْنَ تَبَرُّجَ الْجَاهِلِيَّةِ الْأُولَى وَأَقِمْنَ الصَّلَاةَ وَآتِينَ الزَّكَاةَ وَأَطِعْنَ اللَّهَ وَرَسُولَهُ إِنَّمَا يريد الله ليذهب عنكم الرجس أهل البيت ويطهركم تطهيرا اللہ پاک فرماتے ہیں اے نبی کی بیویوں لستن کاحد من النساء تم عام عورتوں کی طرح نہیں ہو تمہارا مقام عام عورتوں کی طرح نہیں ہے تمہاری عظمت عام عورتوں کی طرح نہیں ہے بلکہ تمہارا مقام ذرا ہٹ کے ہے کی مقام نبی پاک دیاں بیویاں دا کی رتبہ نبی پاک دیاں بیویاں دا کی سٹیٹس نبی پاک دی ازواج دا دوسرا مقام اللہ دے قرآن دا فرمایا النبی اولا بالمؤمنین من انفسہم وازواجہ امہاتہم فرمایا کائنات دے لوگو جیڑیاں میرے پیغمبر دیاں بیویاں بن گئیاں جیڑیاں میرے پیغمبر دے نکاح وچ آ گئیاں جیڑیاں میرے پیغمبر دے عقد اطہر دے اندر آ گئیاں جیڑیاں میرے پیغمبر دے آنگن دی زینت بن گئیاں جیڑیاں میرے نبی دے بستر دی غلابت بن گئیاں جیڑیاں عورتاں میرے پیغمبر دیاں بیویاں بن گئیاں نے او اینا مومنہ دیاں ماما بن گئیاں نے اللہ اللہ نبی پاک دیاں بیویاں میریاں تواڈیاں کی لگیاں ماما لگیاں ماما سیدہ خدیجہ میری تیری مائیں سیدہ سودا میری تیری مائیں سیدہ عائشہ میری تیری مائیں سیدہ حفصہ میری تیری مائیں سیدہ ام سلمہ میری تیری مائیں سیدہ ام حبیبہ میری تیری مائیں سیدہ میمونہ میری تیری مائیں سیدہ زبیہ میری تیری مائیں سیدہ زینب میری تیری مائیں سیدہ جویریہ میری تیری مائیں اے نبی پاک دیاں بیویاں نے تے میریاں تواڈیاں ماما نے اللہ والا ہنج کہندا ہے خالقہ تیریاں نے سب مہربانیاں اللہ تیری شان نو ویکھاں جھک دے کل جہان نو ویکھاں جنہ دین تو جانا دتیاں صدیق عمر عثمان نو ویکھاں جنہ دین تو جانا دتیاں علی عمر عثمان نو ویکھاں شان نبی دیاں بیویاں دی اللہ دے قرآن جو ویکھاں شان نبی دیاں بیویاں دی اللہ دے قرآن جو ویکھاں مومنہ دیاں ماما نے
مومنا دیاں ماواں نے او نالے جنتاں دیاں رانیاں خالقا تیریاں نے سب مہربانیاں اللہ اللہ میں قربان داواں لہذا پتہ لگاؤ جڑیاں میرے پیغمبر دیاں بیویاں رضی اللہ تعالیٰ عنہن اے میریاں تواڈیاں ماواں نے اللہ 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 تے عورتاں تیاں ماواں کولوں ہی سکھدیاں نے اے امت دیاں جنیاں عورتاں نے اے نبی پاک دیاں بیویاں دیاں تیاں لگیاں اور ڈرامیاں تو نہ سکھیا کرو تے انڈیا دیاں نچن والیاں تو نہ سکھیا کرو تے امریکہ دیاں گلوکاراں تے گلاکاریاں تو نہ سکھیا کرو میریو بہنوں اگر گھر چلان دے طریقے سکھنے نے ماں خدیجہ تو سکھیا کرو ماں عائشہ تو سکھیا کرو اللہ اللہ توجہ کرنا قدرات تیزی وقار غور کر دے جانب دراؤ اس غرض و غائب دے تحت آج میں تواڈے سامنے نبی پاک علیہ السلام دی صرف ایک بیوی دا تذکرہ ہارو بھی سارا نہیں صرف آپ دی زندگی دا ایک پہلو تواڈے سامنے رکھنا چاہنا ہے کون نے نبی پاک دی بیوی میری تواڈی ماں سیدہ عائشہ صدیقہ طیبہ طاہرہ زاکیہ مطہرہ حافظہ عالمہ قاریہ محدثہ حمدلیبہ معائشہ گج کے کہہ رضی اللہ تعالی اللہ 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 اچھی عظمت ہے امی عائشہ دی اچھی عظمت ہے امی عائشہ دی اچھی عظمت ہے امی عائشہ دی جیڑی ہر مومن دی ماں دی سے اچھی عظمت ہے امی عائشہ دی ہو صدیقہ مصدقہ مطہرہ دی سے ہو صدیقہ مصدقہ مطہرہ دی سے ہو حبیبہ حبیب خدا دی سے اچھی عظمت ہے امی عائشہ دی اور جدوں سورہ نور تلاوت خوبے میری ماں دی روشن صداقت ہووے امی عائشہ دی روشن صداقت ہووے امی عائشہ دی روشن صداقت ہووے تیرا قاری دو جگ دے اندر تیرا قاری عبدالحفیظ رحمہ اللہ اللہ ان کی قبر پر کروڑوں رحمتوں کا نزول فرمائے اللہ اللہ تیرا قاری دو جگ دے اندر تیرا قاری دو جگ دے اندر امی عائشہ دا مدخہ سرادی سے اچھی عظمت ہے امی عائشہ دی اللہ اللہ میں قربان داما توجہ کرنا قدرات تیزی وقار غور کرنا نبی پاک علیہ السلام دی عادت مبارکہ جدو نبی پاک کتے سفر تے جان لگ دے نبی پاک اپنی بیویاں دے درمیان قرآ ڈالیا کر دے جنہوں اپنی زبان اندر قرآن دازی کہندے نے نبی پاک قرآن دازی فرمایا کر دے جس بیوی دا نام نکلام داؤ نبی پاک پرانے سفر انہوں لے کر کے جایا کر دے اللہ اللہ نبی پاک علیہ السلام دی سیرت وچوں ایک اے بھی سبق مل دائے پر انہوں مل دائے جنہ دیاں دو بیویاں نے یا تین بیویاں نے یا چار بیویاں نے تے میرے خیال وچ ایڈا بہادر ایتھے کوئی نہیں بیٹھا ہے
ایڈا بہادر فیصلہ بعد وچ ایک قاری یعقوب ہی ہے واضح اللہ پاک قاری صاحب نے زید عطا فرمائے ہیں اگلے دن اسی نا مظفر گڑھ دے علاقے جی کٹھے ہوئے ہیں تو تے کہتے ہیں جی مولانا یوسف پسروری صاحب ایک تقریر جی کہن لگے نے بھی قاری یعقوب صاحب دے 24 بچے نے 24 تے کہتے ہیں بعد میری تقریر تے میں آکھیا یہ 24 والی روایت ضعیف ہے 24 والی روایت ضعیف ہے وہ کہنے لگے جی پھر صحیح روایت کیڑی ہونا ہے جی 29 والی صحیح ہے 29 والی روایت صحیح ہے تے نال کہندے نے 29 والی روایت صحیح ہے تے بڑی جلدی یہ بھی ضعیف ہونا اللہ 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 توجہ کرنا قدرات تیزی وقار غور کر دے جانا درا نبی پاک علیہ السلام نے قرآن ڈالے آؤ قرآن دادی دے اندر نام نکلے آؤ سیدہ عائشہ رضی اللہ تعالیٰ عنہ دا آقا فرماتے نے عائشہ تیاری کرو نا تسی میرے نال غزوہ بنی مستلق دے سفر تے جانا ہے اماں جی فرماتی نے میں تیاری کر لئی نبی پاک علیہ السلام دے نال سفر تے روانہ ہو گئی سفر تو واپسی آمدے آؤ مدینے دے قریب پہنچے آؤ ساری رات قافلے دے لوگاں سفر کیتا ہے پچھلی قراب دا ٹائم ہو گیا تھک گئے سارے اللہ اللہ دے نبی پاک نے فرمایا رک جاؤ ٹھہر جاؤ آرام کر لو سسکا لو اپنی حاجتاں پوریاں کر لو اس غرض نال جناب قافلہ روک دیتا گیا اما فرماندیاں نے انہاں دناں دے اندر جڑی عورت نبی پاک دے نال جا کر دی او دے واسطے ایک ہودج بنایا جاندا ہودج عربی دا لفظ ہے اپنی زبان اندر اینو ڈولی کہہ لو اینو ایک ڈولی کہہ لو جویں پرانے زمانے وچ نا آ کوئی سال سو نہیں 50 کو سال پیچھے چلے جاؤ تے تیاں رانیاں او جناب 4 بھرا اپنی بہن نو انج ڈولی وچ پا کے تے رخصت کریا کر دے تسی ویکھی ہونی ہن تا اج کل ماشاءاللہ پھر کاراں نکل آئیاں اللہ اللہ توجہ کرنا بلکہ ہن کاراں تو بھی کم اگے ہن تے بریاں کاراں نکل آئیاں کاراں تو بھی کم اگے ٹپ گیا ہے اللہ ہدایت عطا فرمائے کئی بیبیاں او ڈولی دی نوبت نہیں آن دیندیاں ہیں برات دی نوبت نہیں آن دیندیاں تے جناب ماں تو دے سر چ کھے پا کے تے بھج کے جا کے عدالتاں وچ آپی دعا کرو اللہ انج دیاں تیاں رانیاں نو ہدایت عطا فرمائے اللہ اللہ توجہ کرنا قدرات تیزی وقار اما فرماندیاں نے ڈولی ہودج او دے اندر نبی پاک نال جان والی عورت بیٹھ جاندی اونوں جناب آ جاندے 4 بندے چک کر کے سواری اتے رکھ دیندے تے جدوں کتے جگہ تے قافلہ رکدا اوویں اس ہودج نو نیچے اتار دیندے نبی پاک دی جڑی بیوی نال ہوندی نکل جاندی اپنے کم کاج دی غرض تو واپس آندی پھر جدوں قافلہ جہاں لگدا پھر ڈولی اندر بیٹھ جاندی اما فرماندیاں نہ دناں دے اندر میرا وزن ایڈا زیادہ کوئی نہیں ویسے بھی عورتاں زیادہ کھانا نہیں سن کھایا کردیاں تے میرا ویسے ہی وزن نہیں سی اما فرماندیاں نے میں ڈولی وچ ہوواں یا ڈولی تو باہر عام بندے نو پتہ نہیں سی لگدا کنا کو وزن ہے اما فرماندیاں نے سواری رکی ہے آن والے جنہاں دی ڈیوٹی سی انہاں میری جناب ڈولی یا ہودج نو اتار کے نیچے رکھ کے آپ چلے گئے میں اس ہودج وچوں باہر نکل کر کے اپنے معاملات نو جویں باقی نکلے میں بھی حاجت دے سلسلے دے اندر قافلے تو دور چلی گئی ہن چونکہ میں عورت ساں میں تے مردہ تمہیں تھوڑا جا دور جانا سی اما فرماتے نے میں دور چلی گئی حاجت تو فارغ ہو کر کے میں واپس آئی نہ جدوں میں قافلے والی جگہ تے پہنچی تے میں گلے وچ ہاتھ مارے آؤ ایک ہار سی میرے کول بڑا خوبصورت ہار میں سفر وچ پہنے ہویا سی وہ ہار میرے گلے وچ موجود کوئی نہیں میں نو خیال آیا لگدا ہے اوتھے کیتے ہار گر گیا ہے جتھے میں گئی ہوئی جاؤں اما فرماندیاں نے میں واپس چل پئی ناڑے ٹری جانیاں ناڑے سجے کھبے ویکھ دی جانیاں جڑے بندے دی شے گم ہوئے نا او پھر راہ جاندا سیدھا
सीधा नहीं तुरदा इधर वेखदा उधर वेखदा परा नजर मारदा उधर मारदा वक्त लगदा अम्मा फरमांदियां ने मैं टुरी जानिया कदी सज्जे वेखनिया कदी खब्बे वेखनिया परा परा दूर दूर नजर मारनिया हार मेरा लब जाए इंज मैं वेंदी वेंदी तोड़ उस जगह ते गई वापस उथे मैनू हार ना नजर आया अम्मा फरमांदियां ने मैं वापस आई जदों मैं वापस पहुंची जेड़ी जगह ते मेरी सवारी सी वो सवारी दे थल्ले हार पिया सी मैं वेख्या हार मौजूद है हार ते लब गया पर काफला रवाना हो गया मेरे आम तो पहला काफला चला गया उन्हां डोली नूं चुकिया उन्हां आख्या मां जी वेची ने उन्हां सवारी उत्ते रखया ते काफला रवाना करता मैं विच आई कोई नहीं अल्लाह अल्लाह तवज्जो करना अम्मा फरमातियां ने उस काफला रवाना हो गया मैं हार चुक लिया हार चुक के मैं उस जगह ते बह गई जिस जगह ते मेरी सवारी रुकी सी इस गर्द दे नाल जदों नबी पाक नूं पता लगेगा किसे नूं तलाश वास्ते भेजणगे ते उस जगह ते मैं रवां मैं किसी होर साइड ते ना आवां अम्मा फरमातियां ने मैं बैठ गईयां मेरे ते नींद दा गलबा आ गया ते मैं लेट गईयां मैनूं नींद आ गई है एक सहाबी रसूल वो पिछों आए ने उन्हां दा नाम हज़रत सफ़वान बिन मुअत्तल रज़ी अल्लाह ताला बाद रवायात में आता है कि रसूलुल्लाह काफले के पीछे एक बंदे को छोड़ते थे वो थोड़ा पीछे सफर करता था काफले के जाने के बाद वो काफले वाली जगह पे गुजरता था ताकि कोई शहर रह गई होवे कोई मामला होवे तो आंदा जाए केड़ा कोई कारां दा दौर भी बैग घेर ला ते चुक लई पुराना दौर अल्लाह अल्लाह मैं कुर्बान दावा अम्मा फरमादियां ने उस जगह ते हज़रत सफ़वान बिन मुअत्तल रज़ी अल्लाह ताला आए उन्हां दूरों वेख्या कोई इंसान लेटिया है वो करीब पहुंचे ते पर्दे दा हुक्म नाज़िल होने तो पहला उन्हां मैनू वेख्या होया सी उन्हां जनाब वेख्या ते मां जी ऐशा ने वो पढ़न लग पे इन्ना लिल्लाही व इन्ना इलैहि राजिऊन उन्हां दी आवाज़ सुन के मैं बेदार हो गई मैं जाग गई मैं जल्दी जल्दी अपनी चद्दर नूं झट कीता अपने आप नूं कुंज लिया उन्हां मेरे कोल लिया करके सवारी नूं बिठाया मैं सवारी उत्ते सवार हो गईयां वो बार बार पढ़दे ने इन्ना लिल्लाही व इन्ना इलैहि राजिऊन अम्मा फरमांदियां ने अल्लाह दी मैनू कसम है जेदे कब्जा कुदरत जेदे हाथ अंदर मेरी जान है ऐस तो बाद क्यों ने कोई जुमला नहीं बोलिया ते मैं भी उन्हां नाल कोई गल नहीं कीती बस उन्हां यही पढ़िया इन्ना लिल्लाही व इन्ना इलैहि राजिऊन अम्मा फरमाते हैं सवारी दौड़ाई वो अगे के जा रहे मैं मगर मगर जरा तेज सवारी उन्हां दौड़ाई हजे काफला मदीने दे करीब पहुंचे है दोपहर दा टाइम है असी काफले दे नाल जा रहे हां बस इन्नी को गल है इन्ना को माजरा है इन्ना को हादसा है इन्ना को वाकया है इस तो इलावा ना कोई गल है ना कोई बात है ना कोई जुमला है ना कोई इशू है कुछ भी नहीं बस इन्नी को गल दा कईयां बंदियां पतंगड़ बना लिया कईयां बंदियां पता नहीं की कुछ बना लिया मदीने दे अंदर मुनाफिकीन ने प्रोपगंडे दा एक पूरा बाजार गर्म कर दिता है और इन्हां सारियां दा सरदार प्रोपगंडा सेक्रेटरी अब्दुल्ला बिन उबई बिन सलूल उस दौर दा सब तो बड़ा प्रोपगंडा सेक्रेटरी फैसलाबादियो हर माशरे दे अंदर एक प्रोपगंडा सेक्रेटरी हुंदा है हर जमात अंदर एक प्रोपगंडा सेक्रेटरी हुंदा है हर थां ते एक प्रोपगंडा सेक्रेटरी हुंदा है ओदा प्रोपगंडा बड़े नुकसान करदा है अल्लाह कोलों दुआ करिया कर अल्लाह पाक प्रोपगंडा सेक्रेटरी कोलों मैनू तुहानू महफूज फरमाए
پروپیگنڈا سیکٹر ایک نوی پوسٹ میں ایجاد کی ہے ایک نوی پوسٹ میں تانوں دس رہے اللہ اللہ توجہ کرنا قدرات دی وقار غور کر دے جانا درا عبداللہ بن ابی بن سلول ایتھے بیندا ہے اس گل نو دہراندا ہے اوتھے بیندا ہے اوتھے اس گل نو دہراندا ہے جتھے بیندا ہے او دا ہور موضوع کوئی نہیں یہی موضوع سیدہ عائشہ رضی اللہ تعالی عنہا دی گل حضرت صفوان بن معطل دی گل اللہ اللہ اما فرمایا نے اللہ دیاں مرضیاں میں مدینے آمدے نال بیمار ہو گئی مینوں بخار ہو گیا ایک مہینہ تک میں بیماری وچ رہی ایک مہینے وچ پروپیگنڈے نے بڑا عروج پکڑ لیا لیکن چونکہ میں بیمار ہاں میں اپنے گھر وچ پئی رہنی ہاں مینوں کسے گل دا پتہ ہی کوئی نہیں اما فرماتے ہیں کوئی طبیعت بہتر ہوئی مدینے دیاں عورتاں حاجت دے سلسلے دے اندر شام نو دور جا کر دیاں تھن مدینے دی آبادی تو دور جا کر دیاں تھن اما فرماتے ہیں عورت میرے نال رب دن سار دی آئی اسی رل کے چل پئیاں جدو واپسی آئیاں نا او دا پیر اپنی چادر وچ اٹکیا تے او کہندی ہے تعیسا مستا اللہ مستا برباد ہو جائے اللہ اما فرماندیاں نے میں نو آکھیا نا انج نہ کہے نا انج نہ کہے مستا تے بدری صحابی گے بدری صحابی دے بارے انج نہیں کہنا چاہیدا اما فرماندے نو چپ کر گئے مستا دی ماں سی مستا سی اللہ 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 اما فرما تھوڑا جو ہو رگے چلی او دا پیر پھر او دے دامن وچ چل گیا اور پھر کہم دیئے تعیسا مستا میں پھر انہوں روکیا بری بات مستا دے بارے گل نہ کر اما فرمام دیاں نے اور پھر چپ کر گئی جدو سی مدینے دی آبادی وچ پہنچیاں او دا پھر پیر چادر وچ اٹ گیا اور پھر کہندی ہے تعیسا مستا میں پھر انہوں روکیا ہن چپ نہیں کیتی او بول پئی کہندی کہ عائشہ لگدا ہے تو بڑی بھولی عورت ہے عائشہ لگدا ہے تو بڑی بھولی جی عورت ہے اما فرماندیاں نے ہویا کی ہے اخے تینوں پتہ ہی کوئی نہیں کی ہویا ہے تو تینوں پتہ ہی نہیں کسے گل دا مدینے وچ تے بڑیاں بڑیاں گلاں چل دیاں پیاں نے ہر بندے دی زبان تے عائشہ تیریاں گلاں ہوندیاں پیاں نے تیرے بارے بڑا بڑا پروپیگنڈا چلدا پیا ہے اس پروپیگنڈے دا شکار مستا بھی ہو گیا ہے اما فرماندیاں نے میرے پیراں تھلوں زمین نکل گئی میرے پیراں تھلوں زمین نکل گئی تے میں نا اس گل نو سوچدا بڑا سوچیا کہ میں پورا مہینہ بیمار رہی ہاں تے نبی پاک میرے کول آندے نے تے نبی پاک آ کے کہندے نے السلام علیکم میں جواب دینی ہاں اگو فرماندے نے کیف تیکم عائشہ کیا حال ہے تمہارا بس اس تو ود کے نبی پاک میرے نال گل ہی کوئی نہیں کر دے نبی پاک کو جملہ ہی کوئی نہیں بول دے حالانکہ نبی پاک میرے نال بڑیاں گلاں کریا کر دے سن تے میں پورا مہینہ سوچ دی رہی ہوں اللہ جانے کی گل بن گئی ہے رسول اللہ دی الفت نہیں رہ گئی رسول اللہ دی محبت نہیں رہ گئی نبی پاک دا میرے نال پیار نہیں رہ گیا آج مینوں ساریاں گلاں رپیٹ ہون لگ پیاں اوہو اصل مسئلہ تے ہے بنیا پیا ہے جڑا نبی پاک مینوں بلاندے نہیں میرے کول بیٹھتے نہیں میرے نال گل بات نہیں کر دے اصل وچ پروپیگنڈا مدینے وچ چلدا پیا ہے اما فرماندیاں نے اوتھے کھلوتیاں مینوں کانبے دا بخار چڑھنا شروع ہو گیا میرا جسم کمبن لگ پیا ہے میرے جسم تے کپ کپی تاری ہو گئی ہے گھر پہنچیاں تے مینوں سردی لگن لگ پئی ہے سردی دا بخار مینوں چڑھ گیا ہے اللہ اللہ نے قربان جاواں نبی پاک آئے اگلے دن آ کے فرماندے نے السلام علیکم میں جواب دیتا کیف تیکم کیا حال ہے میں آکھا محبوب مینوں اجازت دیو نا میں اپنے ماں باپ دے گھر جانا چاہنیاں میں اپنے ماں باپ دے کول جانا چاہنیاں اما فرماندیاں نے اگے جدو بھی میں نبی پاک نو کہنا محبوبہ میں گھر جانا چاہنیاں تے آقا نے فرمانا نہیں نہیں عائشہ ہجے نہیں جانا 2 دن بعد چلی جاویں تے جے جانا ہے تے واپس کدوں آنا ہے اللہ دے محبوب جو محبت فرمائے
فرمایا کر دے فیصلہ بابدیا ایک گل پلے نال بن کے لے جا فقیر دی دنیا دی سب تو بہترین محبت ہوئے جڑی میاں بیوی دے درمیان ہوندی ہے دنیا دی سب تو بہترین لب ہوئے جڑا میاں بیوی دے درمیان ہوندا ہے دنیا دا سب تو بہترین پیار ہوئے جڑا میاں بیوی دے درمیان ہوندا ہے لیکن بندہ جاوے کیڑے پاسے ایتھے گنگا الٹی پئی بہ رہی ہے منڈا کڑی نو کالج وچوں نسائے 1 to 5 تے بٹھائے ایس کریمہ کھوائے پارکاں دے چکر لگائے عدالت وچ جا کے ماں باپ دے سر جکھے پا کے بغیر ماں باپ تو نکاح پڑھا لبے لوکاں دا نام لو رکھیا ہویا ہے لوکاں دا نام پیار رکھیا ہویا ہے لوکاں دا نام محبت رکھیا ہویا ہے لوکی انو لو میرج کیندے نے تے جے میاں بیوی دی آپس اندر واوا بن دی ہووے لوکاں دا نام رن مریدی رکھیا ہویا ہے پتہ نہیں دنیا نو ہوندا کی جاندا ہے دنیا پتہ نہیں کیڑے پاسے پئی جاندی ہے اما فرماندیاں نے کئی محبت دیاں گلاں تے کئی پیار دیاں گلاں نبی پاک نے میرے نال کرنیاں ایسا رہن دے نہ جاؤ لیکن اج عجیب گل ہے اج عجیب گل ہے ادھروں میں کیا سونیا میں جانا چاہنیاں ادھروں محبوب نے فرمایا ایسا تینوں اجازت ہے آپ نے ایک چھوٹا بچہ میرے نال بھیجیا ہے وہ میں نو لے کر کے ٹر پیا ہے میں اپنے باجی دے گھر پہنچیاں ساڈا گھر 2 منزل ہے اما فرماندے نے ایک تھلے منزل ہے ایک اوپر منزل ہے نیچے میری والدہ بیٹھی ہوئی ہے اوپر میرے ابا جی قرآن پاک دی تلاوت پہ کرتے ہیں فرمایا میں جی گھر دے بوبے وچ داخل ہوئیاں تے میرے کولوں اپنے آپ نو روکیا ہی نہیں گیا تے میریاں چیخاں نکل گئیاں نے میں اپنی امی دے گل لگ کے رون لگ پئیاں تھوڑیاں جیاں آوازاں اونچیاں ہوئیاں نے تے میرے ابا جی اُتے قرآن پاک دی تلاوت پہ کر دے سن میرے ابا جی بھی نیچے اتر آئے نے فرماندے نے کی ہویا ہے عائشہ تینوں کی ہویا تو روندی کا دو پنگے تے میری ماں میرے مان نے دسیا ہے ابو بکر جی عائشہ نو ہون ساریاں گلاں دا پتہ لگ گیا ہے یہ تاں پئی روندی ہے تے میرے ابو جی نے کی آکھیا ہے سنیا جے گل کر کیویں وسدے نے صدیق کولوں پوچھ لو تیاں دے بیڑے کیویں وسدے نے جناب دے صدیق کولوں پوچھ لو گھر کیویں خوشگوار بندے نے جناب دے صدیق کولوں پوچھ لو صحیح البخاری وچ لکھیا ہے حضرت ابو بکر صدیق رو کے فرماندے نے نی میری بیٹی عائشہ تینوں اللہ دی قسم انہاں پیراں تے اپنے خامد محمد رسول اللہ دے گھر واپس چلی جا جا واپس چلی جا صدقے جاویں دیاں تیاں کولوں جنہاں تیاں نے دنیا تے ٹنگ دسے نے گھر بسن دے اما فرماندیاں نے میں ایک قدم بھی اپنے بابل دے بیڑے وال نہیں پایا میں اتھوں واپس ٹر پئیاں سدھی نبی پاک علیہ السلام دے گھر اندر اپنے خامد دے گھر پہنچیاں ادھر نبی پاک بھی بڑے پریشان نے اللہ دیاں مرضیاں آسمان تو جبریل دانا بھی بند ہو چکیا ہے جبریل بھی نہیں آندے پے خبر بھی کوئی نہیں پہنچ دی پئی نبی پاک نے مسجد نبی دے اندر صحابہ نو جمع کیتا آپ نے خطبہ ارشاد فرمایا خطبے دے اندر آپ نے فرمایا او میرے صحابیوں ہونتے جڑے میرے مخالف نے انہاں دے تلوار تے تیرہ تے نشتر میرے گھر تک پہنچن لگ پینے مجھے مشورہ دو مجھے بتاؤ میرے گھر کے بارے میں اللہ اللہ نے قربان داما حضرت علی نے مشورہ دیتا اور صحابہ نے مشورہ دیتا اللہ اللہ میں قربان داما نبی پاک گھر تشریف لے کے آئے سیدہ عائشہ رضی اللہ تعالیٰ دے گھر دے اندر ایک اور بچیوں دا نام بریرہ ہے وہ ماں جی دے نال گھر دا کم کاج کروا کر دیاں نے میرے پیغمبر سیدہ بریرہ کول آئے فرمایا بریرہ تو عائشہ دے کول رہنی ہے تو کو گل ویکھیے تے بیان کرنا تے سیدہ بریرہ کہندیاں نے محبوب میں کوئی گل نہیں ویکھی میں خیر ہی ویکھیے میں عائشہ وچ خیر ہی ویکھیے میں جدا کوئی معاملہ عائشہ وچ نہیں ویکھیا اللہ اللہ نے قربان داواں
حضرت عائشہ فرماندیاں نے ہجے نبی پاک بریرہ نال گل ہی پہ کردے سن تے میں واپس آ گئی حجرے وچ میں آ گئی تے جدوں میں حجرے وچ آئی نبی پاک حجرے چوں باہر نکل گئے نبی پاک باہر تشریف لے گئے اماں فرماندیاں نے رات انج لنگ گئی میں ساری رات روندی رہی نیند بھی نہیں آئی تے اکھاں چوں ہنجو بھی نہیں رکے نیند بھی نہیں آئی اکھاں چوں آنسو بھی نہیں رکے اماں فرماندیاں نے صبح میری امی بھی میرے کول آ گئی تے میرے ابا جی بھی میرے گھر اندر آ گئے سارا دن میرے کول رہے عصر دی نماز پڑھن واسطے نبی پاک تشریف لے گئے نماز پڑھ کے اللہ دے پیغمبر آئے نے تے نبی پاک میں کر کے بیٹھی ہوئی ہوں میرے سجے میرے ابو بیٹھے نے کھبے میری والدہ بیٹھیاں نے سامنے نبی پاک میرے بالکل سامنے آ کے بیٹھ گئے اماں فرماندیاں نے اے مہینے تو اتے دنوں تو بعد آج پہلا موقع ہے کہ نبی پاک جا کے میرے سامنے بیٹھے نے نبی پاک نے بیٹھ کے خطبہ پڑھیا خطبہ پڑھن تو بعد اللہ اللہ میں قربان داواں نبی پاک علیہ السلام فرماتے نے عائشہ انسان غلطیاں دا پتلا ہے انسان خطاواں دا پتلا ہے غلطی بندے کو ہو جاندی ہے تے جے غلطی ہو جائے تے بندے نو معافی مانگ لینی چاہیے جدوں بندہ اللہ پاک ول رجوع کردا ہے اللہ بھی اپنے بندے نو معاف کر دیندے نے اچھا اس واسطے عائشہ اگر کوئی جدا معاملہ ہو گیا ہے تے تینوں بھی اللہ پاک کو معافی منگنی چاہیے اماں فرماندیاں نے او جڑے آنسو میری آنکھاں چوں کئیاں دنوں تو نہیں رکے جدوں نبی پاک نے گل کیتی یکدم سارے آنسو رک گئے ہیں جو میرا دل جویں پتھر ہو گیا ہے آنسو رک گئے نے میں بالکل چپ کر گئیاں تے میں اپنے ابا جی نو آکھیا ہے ابا جی تسی میرے طرفوں جواب دیو نا حضرت بکر صدیق فرماتے ہیں نا بیٹا میں نبی پاک نال گل نہیں کر سکتا میری یہ جرت نہیں کہ میں آمینہ دے در یتیم نال گل کراں پھر میں اپنی والدہ نو آکھیا ماں جی تسی کو گل کرو نا مینوں تے پتہ ہی نہیں کہ میں رسول اللہ نال اس موضوع تے گل کیویں کرنی ہے مینوں تے کسی گل دا علم کوئی نہیں تے میری والدہ کہن لگے نا پتر میں گل نہیں کر سکدی اماں فرماندیاں نے پھر مینوں گل کرنی پئی تے مینوں قرآن بھی اودے نہ نہیں سی آندا تے مینوں پتہ بھی کوئی نہیں سی کہ گل کیویں کرنی ہے تے ادھروں نبی پاک نال گل کرنی ہے اللہ دے رسول نال گل کرنی ہے یارو ایتھے ایک سبق بھی ملدا ہے میاں بیوی آپس اندر اپنے معاملے آپ نبیڑیا کرن اپنے جھگڑے آپ نبیڑیا کرن سانو فون آندے نے لو جی میں جناب اپنی بیوی نال لڑ گیا سا تے لڑ کے میں اپنی بیوی نو پیکے چھڈنے آیا وا تے ہن میرا ارادہ بندا ہے میں لے آواں پر میرا ابا ہی پیر نہیں لاندا ادھر فون آندے نے جی میں بھی چاہنی ہاں چلو صلح ہو جائے گھر واس ہو جائے پر میری امی نہیں گل سنن دیندی اوے ماپیاں نو پراں کرو آپس اندر صلح کرو زندگی ماپیاں نہیں گزارنی زندگی تسی گزارنی ہے فرمایا بیٹا میں گل نہیں کرنی امی آکھیا میں نہیں کرنی پتر آپس اندر رسول اللہ آپ کے خامد ہیں آپ ان کی زوجہ ہیں آپس میں اپنے معاملے کو حل کر لو اللہ اللہ توجہ کرنا قدر آپ تیزی وقار اما فرماندیاں نے میں گل شروع کی تھی لیکن گل کسی عام شخصیت نال نہیں کرنی گل آمینہ دے در یتیم نال کرنی ہے نبی پاک علیہ السلام دی وجاہت میرے تے انی تاری ہو گئی میں نو قرآن دی کوئی ایت بھی یاد نہ رہی تے میں آنکھیں سونیا اگر میں زبان سے گل کواں کہ میں جدا کوئی کم نہیں کیتا تے تسی میری گل تے یقین ہی نہیں کرنا حالانکہ اللہ جانتا ہے میں کوئی جدا کم نہیں کیتا تے جے میں ہی گل کہہ دیواں کہ میں یہ کم کیتا ہے حالانکہ اللہ جانتا ہے میں نہیں کیتا پھر تسی میری گل دا یقین کر لو گے محبوب میری تے مثال جناب دے یوسف دے والد والی بن گئی ہے اما فرماندیاں نے رسول اللہ دی وجاہت میرے تے اتنی تاری ہو گئی کہ میں نو حضرت یعقوب دا نا ہی بھول گیا میں نو نا ہی ذہن
وچ نہ آیا میں بڑا اپنے ذہن تے زور دیتا لیکن مینوں حضرت یعقوب دا نا ہی نہ آیا پھر میں آکھیا میری تے تہاڈی مثال انجی ہے جویں حضرت یوسف علیہ السلام دے والد دی مثال ہے تے محبوب میں وہی کہنی ہاں جو حضرت یوسف علیہ السلام دے والد نے آکھیا ہے فصبر جمیل واللہ المستعان علی ما تصفون میں اس معاملے وچ صبر کرنیاں مینوں لوگ گلاں کردے نے میں صبر کرنیاں لوگ تانے ماردے نے میں صبر کرنیاں لوگ پروپگنڈا کردے نے میں صبر کرنیاں نہیں میری یہ بہناں تیرے دکھاں دا علاج نہیں میری یہ بہناں تیریاں ٹینشناں دا علاج عائشہ صدیقہ دی گل تے عمل کریا کر تینوں تانے وجن تو صبر کریا کر تینوں چڑکاں وجن تو صبر کریا کر تینوں کوئی گلاں کرے تو صبر کریا کر واللہ المستعان علی ما تصفون تے میری یہ بہناں مدد منگیا کر رب کولوں اما فرماندیاں نے میں اپنے اس معاملے کے اندر اللہ پاک کولوں مدد منگنیاں میرا مالک میری مدد کرے گا میرا خالق میری مدد کرے گا ایک وقت آئے گا میرا خالق دنیا دے لوگاں نوں دس دے گا کہ میرا دامن پاک ہے اما فرماندیاں نے اینی گل کرم تو بعد میں بستر تے ڈگ پئی میں بستر تے لیٹ گئی میرے کولوں بہن دی ہمت ہی نہ رہ گئی ادھر میں بستر تے لیٹ گئیاں ادھر نبی پاک انج کر کے آپ نے پیشانی جھکا لیے تے نبی پاک دے متھے تو پسینے دے قطرات گرن لگ پینے اے وحی دی علامت ہے موسم سردی کا ہوتا یا موسم گرمی کا ہوتا جب بھی اللہ کے پیغمبر پر وحی اترتی آپ کی پیشانی سے پسینے کے قطرات ٹپکنے لگتے اما فرماتیاں نے میری نظر پئی تے نبی پاک دے متھے تو موتیاں دی طرح پسینے دے قطرات نظر آئے اما فرماتیاں نے میں دل وچ خوش ہو گئی تے میں دل وچ آکھیا عائشہ اللہ پاک نو تیرے تے رحم آ گیا ہے اللہ پاک نو تیرے تے ترس آ گیا ہے شب غم بھی آخر بسر ہو گئی شب غم بھی آخر بسر ہو تو کموکی جاندے نے راتاں دکھاں دیاں کٹیاں ہی جاندیاں نے او جڑی مرضی بڑی دکھ دی رات ہوے ایک دن کٹنی ہے ایک دن اجالا ہونا ہی ہونا ہے صبر تو کریا کر تے مدد منگیا کر راتاں مک جاندیاں نے شب غم بھی آخر بسر ہو گئی لو تڑپتے سحر ہو گئی نبی پاک دے پسینے دے قطرات میں میں دل وچ خوش ہو گئی اللہ دے پیغمبر تے وہی پی اتر دیے تے میں دل وچ سوچن لگ پئی جبریل آن گے آکے کہن گے سونیا عائشہ پاک ہی عائشہ دے دامن وچ کوئی انج دا مسئلہ نہیں یا اللہ پاک خواب دے ذریعے نبی پاک نو کچھ وخاب دین گے فرماندیاں نے میں تے کدی وہم و گمان وچ بھی نہیں سی سوچیا کہ میرے بارے اللہ قرآن دی آیتاں نازل کر چھڑے گا میں تے اپنے آپ میں کدی سمجھیا ہی نہیں سی کہ اللہ پاک میرے بارے قرآن نازل کرے گا آج دی ویکھو نا ماں عائشہ دی انکساری ویکھو نا ماں عائشہ دی اما فرماندیاں نے پسینے دے قطرات ٹپکنے بند ہوئے نبی پاک علیہ السلام دے چہرے تے مسکرا کٹائی میرے پیغمبر علیہ السلام دا چہرہ پھلاں دیاں کلیاں دی طرح کھل گیا آپ نے تبسم فرمایا تے تبسم فرما کے نبی پاک میں نو فرماتے نے عائشہ تینو مبارک ہوئے عائشہ تینو مبارک ہوئے اللہ پاک نے تیری برات دا اعلان فرما دیتا ہے آسمان تو اللہ نے تیری برات نازل کیتی ہیں اینی گل تو بعد نبی پاک دی زبان تے قرآن دی آیتاں جاری ہو گئیاں فرمایا ان الذین بالعفق عصبۃ منکم لا تحسبوا
تحسبوه شرا لكم بل هو خير لكم لكل امرئ منهم ما اكتسب من الإثم والذي تولى كبره منكم له عذاب عظيم. آگے جا کے فرمایا ہے وَلَوْلَا إِذْ سَمِعْتُمُوهُ قُلْتُمْ مَا يَكُونُ لَنَا أَن نَتَكَلَّمَ بِهَذَا سُبْحَانَكَ هَذَا بہتان عظیم. پھلنا تے ڈگن والی شبنم ایڈی پوتر نہیں جتنی میری ماں دی جوانی پوتر ہے. سبحانک ھذا بہتان عظیم. میری ماں نے جوانی چڑھن تو بعد پہلی نظر پائی تھی اپنے خامد محمد دے پائیے. سبحانک ھذا بہتان عظیم. مدینے دے اندر پروپگنڈا کرنے والے سب جھوٹا پروپگنڈا ہے. سبحانک ھذا بہتان عظیم. میرے پیغمبر دی بی بی دا دامن پاکے. سبحانک ھذا بہتان عظیم. میری ماں دیاں خلوتاں پاک نے. سبحانک ھذا بہتان عظیم. میری ماں دیاں جلوتاں پاک نے. سبحانک ھذا بہتان عظیم. میری ماں عائشہ کے لیل و نہار پاک ہیں. سبحانک ھذا بہتان عظیم. میری ماں کی زندگی کہہ کے لمحہ پاک ہے. سبحانک ھذا بہتان عظیم. میری ماں کی زندگی پوتر ہے. سبحانک ھذا بہتان عظیم. اللہ پاک نے قرآن نازل فرمایا ہے. اللہ پاک نے آسمان تو قرآن اتاریا ہے. اگے جا کے فرمایا ہے لعنوا فی الدنیا والآخرہ. و دنیا دے اتے بھی انہاں اتے لعنت, آخرت دے اندر بھی انہاں تے لعنت کہ جڑے جناب ایسیاں پاک دامنا عورتاں دے اتے ایویں بہتان بندے نے. لوکی بہتان بندے نے. آج بھی اگر کوئی میری ماں عائشہ دے کردار تے شک کرے تے میں پڑھاں گا لعنوا فی الدنیا والآخرہ. آج بھی کوئی میری ماں پر تبرہ کرے تو میں پڑھوں گا لعنوا فی الدنیا والآخرہ. آج بھی کوئی میری ماں دے امام دی تنقیس کرے تے میں کہاں گا لعنوا فی الدنیا والآخرہ. آج بھی کوئی جیلم تو آن والی آواز دیاں گلاں کرے تے میں کہاں گا لعنوا فی الدنیا والآخرہ. آج بھی کوئی اسحاق چال والے دی گل سنائے تے میں رب ذوالجلال دا قرآن پڑھاں گا لعنوا فی الدنیا والآخرہ. آج بھی کوئی میری ماں عائشہ دے بارے تاریخ دے پڑھ کے سنائے تے میں قرآن پڑھ کے سناواں گا لعنوا فی الدنیا والآخرہ. اور تیرے تانے مک جان گے, تیرے علامے مک جان گے, تیرے تاریخ دے برکے مک جان گے, حتیٰ کہ تو مک جائیں گا. قیامت آ جائے گی, قیامت دا سما ہوئے گا. اللہ کاریہ قرآن نو کہے گا اقرا فرتقی ورتل کما کنت ترتل فی الدنیا. اے کاری میں نے قرآن پڑھ کے سنا. کاری قرآن پڑھے گا رب دی جنت کے اندر اعلان ہوئے گا لعنوا فی الدنیا والآخرہ. اللہ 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 میں قربان جاواں توجہ کرنا درا کی شان دسامی شادا. تو سبحان اللہ. کی شان دسامی شادا, کی شان دسا. میں اپنی ماں کی عظمت کے لیے اللہ کے فضل و کرم سے جب تک زندہ رہیں گے ماں عائشہ کی عزت و عفت کے لیے لڑتے بھی رہیں گے, بیان کرتے بھی رہیں گے انشاءاللہ. اللہ اللہ کی شان دسامی عائشہ دا جدی شان دے وچ قرآن آیا. جد در اقدس تے چل چل کے جبریل بھی کرن سلام آیا. ات بیٹی پاک
صدیق دیے اد شوخر نبی سہارے نے اصحاب نبی دے پیارے نے جنہ تن من دین تو وارے نے اللہ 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 قاد پسینے نو معیشن صاف کیتا تائیوں اے شادی چادر دا مہکار بڑا سونا تائیوں اے شادی چادر دا مہکار بڑا سونا ہر شاؤ تو مولا نے الخبیثات للخبیثین والخبیثون للخبیثات والطیبات للطیبین والطیبات للطیبین والطیبون للطیبات ہر شاؤ تو مولا نے دتیاں صفائیاں نے ہر شاؤ تو مولا نے دتیاں صفائیاں نے کہ میرے سونے دی بیوی دا کردار بڑا سونا اللہ اللہ نے قربان داما خالق کائنات دا قرآن تے میرا سلام فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم الخبیثات للخبیثین والخبیثون للخبیثات والطیبات للطیبین والطیبون للطیبات اولئک مبرؤون مما یقولون لهم مغفرة ورزق کریم اللہ کون کرے انکار تیریاں شاناں دا اللہ کون کرے انکار تیریاں شاناں دا کون کرے انکار تیریاں شاناں دا تو ہے مالک کلا اللہ تو ہے مالک کلا کل جہاناں دا کون کرے انکار اللہ تو ہے مخلوق بکھری بنائی ہے کوئی تیرا باغی تے کوئی شہدائی ہے ہیاں ساری عمر ننیتی تے کئی لب دے پھر نمسیتی شوق وزانہ دا کون کرے انکار تیریاں شانہ دا کون کرے انکار الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاة والسلام علی سید الانبیاء والمرسلین اللہم صلی وسلم علی نبی 13 اگست نو انشاءاللہ حضرت حاجی عزیز الرحمان صاحب دی مسجد اندر پروگرام ہوئے گا میں بھی آواں گا اور بھی علماء کرام آئیں گے الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاة والسلام علی سید الانبیاء والمرسلین اللہم صلی وسلم علی نبینا محمد ربنا ظلمنا انفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنکونن من الخاسرین ربنا آتنا فی الدنیا حسنہ وفی الآخرۃ حسنہ وقینا عذاب النار یا اللہ ہم سب کے صغیرہ کبیرہ گناہوں کو معاف فرما اللہ ہماری کمیوں کو تائیوں سے درگزر فرما یا اللہ آج کے اس پروگرام کا اہتمام کروانے والے احباب جماعت دوست بھائی اللہ سب کی محنتیں کوشش کافشیں اپنی بارگاہ میں قبول فرما مولا کریم جو سنا سنائے اس پر عمل کی توفیق عطا فرما اگر کوئی کمی کوتاہی ہو تو اپنی رحمت سے درگزر فرما وصلی اللہ تعالی علی خیر خلقی محمد وآلہ وصحبہ اجمعین برحمتک یا ارحم الراحمین